يا رسول الله يا حبيب اوه جوك اساند كعبة او جس جوك دل بر وسدا مسلے باز کرن تنقیداں دل مسلیاں وچ نہیں پھسدا راضی صاحب میرا جی کر دے کرا چھوک نو سجدے او لکھ وار روے جگ ہسدا سردار او کافر عشق دا ہے جڑا ہور کوئی کعبہ دسدا مدینے جا کے سوالیاں نو مدینے جا کے سوالیاں بولو مدینے جا کے سوالیاں نو مدینے جا کے سوالیاں نو میں دسنا پیدا سوال کی بولو مدینے جا کے سوالیاں نو دسنا پیدا سوال مدینے جا کے سوالیاں مدینے جا کے سوالیاں نہیں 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 دسنا پیدا سوال کی او جان دے نے دلا دی بولی او جان دے نے دلا دی بولی پتا انہاں کے حال کی بولو او جان دے نے دلا دی بولی پتا انہاں کے حال کی علیحدہ رکھو تھوڑی مہربانی لانا خرچنے نہیں آئے یہ کس واسطے نہیں خرچنے کہ جان دے دلا دی بولی وہ جان دے دلا دی بولی پتا انہاں کے حال کی بولو جان دے اے دنیا داراں دا در تے کوئی نہیں اے دنیا داراں دا در تے کوئی نہیں اے دنیا داراں دا در تے کوئی نہیں کہ جتھے جا کے سوال کریے او آپ پوچھ دے نے بھر کے جھولی او آپ پوچھ دے نے بھر کے جھولی سنا فقیرا تو حال کی بولو او آپ پوچھ دے نے بھر کے جھولی سنا فقیرا تو حال کی بولو او آپ پوچھ دے نے بھر کے جھولی نہ کرنی نو کوئی جاندا سی نہ کرنی نو نہ کرنی نو نہ کرنی نو کوئی جاندا سی نہ کرنی نو کوئی جان داس نہ حبشی تائی سیان داس نبی دے عشق نے سانو دسیا نبی دے عشق نے سانو دسیا اویس کی بلال کی بولو نبی دے عشق نے سانو دسیا اویس کی بلال کی بولو نبی دے عشق نے سانو دسیا اویس کی بلال
بولو نبی دے عشق دے سانو دسیا میں سکیگے بلال کی. میں وقت کو بچاتے ہوئے اس کا مقطع کہہ دیتا ہوں کیونکہ یہ کلام ہمارا نہیں ہے. جے سونے ناصر نا دسیا ہوندا. اے حضور دی مہربانی ساری اونج تے کئی لکھ تے کئی ہزار نبی پیغمبر رسول آئے. اے حضور دی شانے وے کہ جے سونے ناصر نا دسیا ہوندا تے پھر تسی کی کر دے. جے سونے ناصر نا دسیا ہوندا پھر تسی کتھوں کھان دے. جے سونے ناصر نا دسیا. اے ناصر شاعر دا نا ہے تے ناصر حضور بھی نے. ہائے ہائے ناصر حضور بھی نے تے شاعر دا بھی نا ہے. جے سونے ناصر نا دسیا ہوندا کی خدا دا قانون لاگو کر کے اسانو کچھ بھی پتا نہ ہوتا. اسانو کچھ بھی پتا نہ ہوتا. حرام کی گے حلال کی بولو. اسانو کچھ بھی پتا نہ ہوتا. اسانو کچھ بھی پتا نہ ہوتا. حرام کی گے حلال کی. عجیب بندے نے کلمہ پڑھ کے حج بھی کر کے روزے بھی رکھ کے کہتے سونا اے ساڈے ورگا. میں پوچھنا حضور ورگا کوئی بن کے آوے. حضور ورگا کوئی بن کے آوے. کسے دیے تھے مجال کی بولو. حضور